بسم اللہ الرحمن الرحیم۔ اج پنجابی بیٹھک وچ ساڈے نال اچیچے پروہنے نیں شعبہ پنجابی، گورنمنٹ کالج گوجرانوالہ دے مہان پروفیسر، اسسٹنٹ پروفیسر شعبہ پنجابی، جناب ڈاکٹر احسان اللہ طاہر صاحب۔ اسیں ایہناں نوں پنجابی بیٹھک وچ جی آیاں نوں آکھدے ہاں۔ تے اج اسیں ایہناں دے نال ایہناں دی حیاتی اور ایہناں دی جنی ہن تک دی جیہڑی ترقی ہے، ڈویلپمنٹ ہوئی ہے، اسیں اوہدے تے گل بات کراں گے۔ تے جی سر، تسیں کجھ دسو کہ کس طرح تہاڈا زندگی دا سفر، اپنے ٹبر دے حوالے نال کجھ دسو، اپنا علاقہ، کوئی تعارف کراؤ۔ مہربانی جی، بہت شکریہ تہاڈا، تسیں آئے، تشریف لیائے، جی آیاں نوں۔ میرا ناں جی احسان اللہ، گوجرانوالہ دا اک پنڈ ہے جی تریکڑی، اوتھے میں جمیا پلیا واں۔ اروپ پنڈ توں میٹرک کیتی ہے، ایف اے میں کراچی توں کیتا جی۔ اس توں بعد میں بی اے پنجاب یونیورسٹی توں، ایم اے وی پنجاب یونیورسٹی توں، ایم فل تے پی ایچ ڈی میں علامہ اقبال اوپن یونیورسٹی توں پنجابی وچ کیتا ہے، پاکستانی زباناں وچ۔ جی۔ پہلاں میں سکول سائیڈ تے پڑھاندا رہیا، فیر میں لیکچرر دے طور تے پنجابی وچ اس پاسے آ گیا، کالج سائیڈ تے آ گیا۔ اج کل میں اسسٹنٹ پروفیسر ہاں، جیویں تسیں دسیا، گورنمنٹ کالج چ پڑھا رہیا ہاں۔ میرا پہلا عشق، پہلا پیار تے پہلی محبت جیہڑی ہے، اوہ پنجابی زبان ہے۔ پنجابی زبان دا لوک ادب ہے، پنجابی زبان دی قصہ کاری ہے، پنجابی زبان دے اوہ شاعر نیں جنہاں نے اپنے دور دے لوکاں نوں چانن ونڈیا ہے تے اپنے دور دے لوکاں نوں سانجھاں، محبتاں، ادب تے پیار نال رہنا سکھایا ہے۔ تے میں اوسے ہی پیغام نوں، اوسے ہی سنیہا نوں، اوسے ہی ادب نوں اگے پھیلا رہیا واں، اگے ودھا رہیا واں تے جنا میرے کول ہو سکدا میں اوہنوں کر رہیا واں۔ پنجابی ادب دے وچ میرے جیہڑے استاد نیں، اوہ گوجرانوالہ دے شاعر نیں، محمد اقبال نجمی صاحب۔ اوہناں دے کول بہہ کھلو کے میں پنجابی سکھی ہے، پنجابی پڑھی ہے۔ اوہناں نے مینوں ایہہ شاعری دا ول دسیا ہے۔ تحقیق تنقید میری، سب توں پہلاں میری لکھت جیہڑی سی، اوہناں نے چھاپی سی۔ اوہناں دا اک رسالہ ہوندا سی جی مفیز، اوہدے وچ میریاں بڑیاں تحریراں چھپیاں۔ اوہناں نے فیر مینوں لاہور دے جیہڑے دوسرے رسالے سن، جیویں لہراں سی، لکھاری سی، سفیر انٹرنیشنل ہے، سانجھاں ہے، اس توں علاوہ ہور جیہڑے شہراں توں پنجابی پرچے نکلدے نیں، اوہناں نے مینوں ایڈریس دتے، اوہناں نوں میں لکھتاں گھلدا رہیا۔ میں چھاپنا شروع کر دتا، میرا حوصلہ ودھیا، پنجابی پڑھدے گئے، پنجابی لکھدے گئے۔ ہن تک جی پنجابی ادب وچ میریاں تنقید تے تحقیق دے حوالے نال تقریباً 16 کتاباں آ چکیاں نیں۔ میری سب توں پہلی کتاب جیہڑی سی، اوہ سی ڈاکٹر شہباز ملنگ دے فن تے شخصیت تے۔ دوسری کتاب جیہڑی میری سی، اوہ لوک گیتاں دی تنقید تے تحقیق دی، لوک ادب دے وچ، کہہ لوو کہ تنقید دے حوالے نال اک معتبر کتاب سی، جس دا ناں سی کنکاں نسر پئیاں۔ اس توں بعد میں فیر اک ہور لوک ادب دے حوالے نال کتاب لکھی، جس دا ناں سی دھرتی نوں پھل لگ گئے، کیونکہ لوک ادب جیہڑا ہے، اوہ میرا پہلا عشق ہے۔ ساڈا لوک ادب جیہڑا ہے، جیہڑا لوکاں دا ادب ہے، جیہڑا تہاڈا وی ہے، میرا وی ہے، ساڈا وی ہے، ساڈے ساریاں دا سانجھا ہے۔ عام بندے دی گل۔ اوہ عام بندے دی گل ہے جی، اوہ ساڈے دلاں دی گل کردا ہے، ساڈیاں دھڑکناں دے وچ وسیا، ساڈی گل کردا ہے، ساڈیاں محبتاں دی گل کردا ہے، ساڈی حیاتی دی گل کردا ہے۔ اوہنوں پڑھ کے انج لگدا جیویں اسیں اس سکھ بھری حیاتی دے وچ اپنی زندگی گزار رہے ہاں۔ تے لوک ادب نال جیہڑا تہاڈا گوڑھا جیہڑا تعلق ہے، ایہہ کس طرح تسیں اس پاسے ٹرے؟ اصل چ جی گل ایہہ وے کہ جدوں پنڈاں تھاواں چ شادیاں ہوندیاں سن، ویاہ ہوندے سن، تے رات نوں جدوں دوروں کدھروں کسے پرات تے، گھڑے تے، تے روڑے دے نال جیویں کہ لوک گیت گائے جاندے سن، ماہیے ٹپے ڈھولے گائے جاندے سن، تے اوہناں دی جیہڑی سر سی، اوہی آواز سی، جیہڑا پیار بھریا جیہڑا سنیہا سی، اوہ مینوں اپنے ول کھچدا سی۔ تے اوہی میری محبت سی۔ میں فیر جتھے گائے جاندے سن، اوتھے میں ٹیپ رکھ آؤندا ساں۔ اگلے دن میں لے آؤندا ساں، اوہ سارے فیر میں لکھ لیندا ساں۔ ایہہ بڑی سوہنی تہاں گل دسی ہے کہ ٹیپ رکھ آؤندے دا مطلب ایہہ خاص تہاڈا اوہ سارے رات نوں گاندیاں رہندیاں سن۔ میں اگلے دن اوہ ٹیپ لیا کے، اوہ کیسٹ دے دوویں پاسے جدوں بھر جاندے سن، میں لیا کے تے سارے نوٹ کر لیندے ساں۔ ایہہ کیہڑا، تہاڈی عمر دا کیہڑا ہے؟ ایہہ جی جوانی دا بھرپور دور سی۔ 97 چ میری پہلی کتاب آئی سی۔ اچھا۔ تے میں 91، 92 چ لکھنا شروع کر دتی سی، یعنی کہ 20، 21، 22 سالاں دی عمر چ میں لکھنا شروع کر دتی سی۔ بہت ودھیا۔ تے 25 سالاں تک کتاب تیار ہو گئی سی تے 1997 چ کتاب آخری، جدوں میں 27 سالاں دا سی۔ بہت خوب، بہت خوب۔ تے فیر جی ایہہ کتاب، ایہو ہی جیہڑا عشق ہے ودھیا، تے میں جیہڑا جدوں ایم فل کیتا، اودوں وی میرا موضوع جیہڑا سی اوہ پاکستانی زباناں دے، یعنی کہ اوہ فیر پنجاب توں ہٹ کے پورے پاکستان دیاں جیہڑیاں زباناں سن، سندھی، پشتو، براہوی، بلوچی، شنا، بلتی، کھوار، جنیاں وی زباناں سن، اوہناں دے فیر میں لوک گیتاں نوں اکٹھا کر کے پڑھیا تے ساریاں دا سنیہا جیہڑا اوہ اکو ہی سی جی۔ اوہ محبت سی، انسان دوستی سی، رواداری سی، پیار سی، حریت سی تے وطن تے دھرتی دے نال پیار سی۔ تے اوہ ساڈے سارے، ساڈے پاکستان دے لوک گیتاں دا اکو ہی سنیہا ہے۔ اوسے سنیہا نوں اسیں اپنا رہے ہاں جی تے اگے ودھا رہے ہاں۔ اس توں بعد فیر جی میں حمد دے حوالے نال کم کیتا۔ پنجابی ادب دے وچ حمد دی پہلی کتاب جیہڑی اے جی، اوہ ساڈے استاد دی اے، محمد اقبال نقوی ہوراں دی، تے دوسری کتاب جیہڑی اوہ میری اے۔ واہ۔ پنجابی ادب وچ تنقید دے حوالے نال یا تاریخ دے حوالے نال، پنجابی ادب دی جیہڑی تاریخ اے، اوہ جی پنجابی ادب چ پہلی میری کتاب اے، جس دا ناں اے جی اول حمد ثنا الٰہی۔ بہت خوب۔ تے فیر اساں اک رسالہ وی شاید شروع کر دتا، جس دا ناں دلچسپ سی۔ اساں پنجابی دا پہلا بھرپور حمد نمبر چھاپیا، اوہدے وچ پورے پنجابی ادب دی حمد دی تاریخ جیہڑی اے، اساں بیان کر دتی۔ ایہہ کیہڑے ورھے دی گل کر رہے او؟ ایہہ تے جی ایہہ ہن ای، اساں تقریباً 2016 وچ جیہڑا حالے ہن۔ ایہہ ہن تازہ اساں ایہہ کم کیتا۔ اس توں بعد جی فیر اساں وارث شاہ تے کتاب مرتب کیتی، میاں محمد بخش تے کتاب مرتب کیتی، مختلف لوکاں کولوں مضمون لکھوائے تے اساں اوہ کتاب شائع کیتی۔ تحقیق دے حوالے نال جیہڑی میری دوسری کتاب، وڈی کتاب بندی اے جی، جیویں میں دسیا کہ کنکاں نوں سر پئیاں، دھرتی نوں پھل لگ گئے، اول حمد ثنا الٰہی۔ تے اس توں بعد جیہڑی اساں کتاب جیہڑی سی جی، اوہ سی تحقیق دے حوالے دے نال کتاب سی ساڈی، اوہ اپنا پنجابی ادب دے وچ، کی ناں سی اوہدا، ناں بھل گیا سی۔ چلو، تسیں مطلب اوہدا کم ہاں، دس دیو نا۔ اوہ ایہہ اوہدا حوالہ ایہہ سی کہ جنی وی ہجے تک تنقید تے تحقیق ہو رہی اے، جی۔ جنے وی لوک جیہڑے ہجے تک تاریخ دے سامنے نہیں آئے، اوہ میں مختلف شہراں چوں، مختلف علاقیاں چوں، پنڈاں چ جا جا کے اوہ شاعر لبھے، اوہناں دا کلام لبھیا۔ کجھ لوک تے ایسے سن جنہاں دے کلام نوں اوہناں دے نال ای دفن کر دتا گیا سی۔ اچھا۔ اگر اوہ کلام اج ساڈے کول موجود ہووے تے ساڈی پنجابی ادب دی تاریخ اگے ای بڑی بھرپور تے بڑی مضبوط اے، اوہ ہور وی بڑی بھرپور تے مضبوط ہو سکدی اے۔ میرا جیہڑا تحقیقی حوالے نال کم سی، اوہ ایہہ سی کہ ایہناں لوکاں نوں، ایہناں لوکاں دے کلام نوں اکٹھا کرنا، فیر ایہناں دے اتے مضامین تے آرٹیکل لکھنا۔ اوہ میں لکھے، فیر اوہ کتاب چھاپی۔ ایہہ میرا اک جی مضبوط کم سی۔ یعنی گمنام صوفی جی، شاعراں نوں جیہڑا نا لبھیا، جیویں حاجی احمد بھٹی سی، جیویں احمد یار مرالے دا اک شاعر سی نواں، اوہ احمد یار مرالوی نہیں، اک ہور شاعر سی، گوجرانوالہ دے اک دو شاعر سن۔ اسے طرح ای گراہوالی دے وچ اک مزار اے، اوتھے قبر تے، اوہدا ناں دیوانِ الٰہی اے۔ الٰہی بخش اوہدا ناں سی تے اوہدے کلام دا ناں دیوانِ الٰہی۔ اوہ نایاب کلام اے جی، اوہ اساں اکٹھا کر کے سارا چھاپیا تے تسیں اس علمی خزانے نوں سامنے لیاندا۔ جی، اوہناں نوں اساں سامنے لیاؤن دی کوشش کیتی اے۔